امام شافعی نے حضرت جابر کو بیان کر دینے انہاں دے والد حضرت عبداللہ بن عمر بن حرام رضی اللہ تعالیٰ عنہ ایک غزوہ احد شہید ہو جاندے نے انہاں دیاں 6 بیٹیاں نے تے انہاں تے قرض بہت زیادہ ہے ایک یہودی ہے ابو شاہم نامی او دا قرض انہاں کنا دینا ہے 99 من انہاں دا قرض دینا ہے یہودی دا 99 من کھجوراں ایک کٹ 100 تے حضرت جابر آندے نے یہودی نو ٹائم دے دے تھوڑی جی مہلت دے دے میں تینوں تیرا قرض ادا کر دینا اے یہودی نہیں مندا اللہ اللہ اور بھی جنہاں دے قرض دینے نے حضرت جابر سارے دے گھر دے اندر گئے یار میں تھوڑا قرض دے دینا مہلت دے دیو تے تھوڑا جا قرض مینوں معافی کر دیو لیکن کسے بھی مہلت نہیں دیتی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کوئی منیا نہیں یہ چل دے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام کو آ جاندے نے محبوب جی تھانوں پتہ ہے میرے ابو نے قرض دینا ہے تے قرض بھی بڑا ہے وہ یہودی دیاں 99 من کھجوراں نے یہودی دیاں یعنی کہ وہ یہودی دیاں جڑیاں کھجوراں سن نا وہ تقریباً 30 وسق سن 30 وسق جڑی 99 من کھجور بنتی تے اللہ دے رسول نے سارے نو جنہاں دا قرض دینا انہاں نو بٹھاؤ کٹھیا کر کے میں بہانا تے انہاں کو تسی کہہ کے مہلت لے دیو نبی علیہ السلام نے یہودی نو پوچھا وہ بھی نہ منیا صحابہ دوسرے نو کیا آپ نے فرمایا بھئی تیرے باغ کے اندر پھل نہیں لگا جابر آندے نے اللہ رسول لگا ہے پر جنہ قرض ہے انہاں پھل نہیں لگا قرض زیادہ ہے تے پھل تھوڑے ہیں وہ تے یہودی دا بھی پورا نہیں ہونا آپ نے فرمایا یہ جڑا پھل ہے نا جنیاں قسماں دا تیرے باغ چ لگا ہے انہاں دے ڈھیر الگ الگ لا دے میں نہیں ہونا نبی علیہ السلام پہلو آئے پھل لگا آپ ٹہر رہے نے کھجوراں دے باغ تے اندر آپ نے پھیرا ماریا پھیرا مارن تو بعد آپ نے فرمایا جڑا پھل لگے ہون جڑی اجوا کھجور ہے او دا وکھرا ڈھیر لا دے ایک لین نامی کھجور ہوندی سی ادو قسم سی او دا وکھرا لا دے ہر کھجور دا وکھرا ایک ازکے زید کھجور دا نام سی او دا ڈھیر وکھرا لا دے اللہ اکبر کبیرہ ڈھیر لگ جاندے نے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جدو انہاں دا پھل لا کے تو ڈھیر لا لویں تے مینوں بلا لویں آقا علیہ السلام آئے آپ ڈھیراں دے دوالے پھر دینے چکر لا رہے تے نال نا ڈھیراں دے دوالے پھر رہے نے تے نال اس طرح نا ڈھیراں دے وچوں کھجوراں میں ہاتھ لے کے نا تاں کر کے وچ چھوڑ دے نے تاں کر کے وچ چھوڑ دے نے آقا فرماندے نے وباقی التمر کما ہوا کانہ لم یمسا آقا فرماندے نے جابر جنہ جنہ دا قرضہ دینا ہی انہاں دی لین لا لے تے کسے بندے نو ہن قرضہ کٹ نہ کرائیں تے نہ کہیں سارے نو پورا ہی دے پورا ہی نہیں پورا ہی دے حضرت جابر آندے نے لین لگی سب تو پہلو میں یہودی نو بلایا او دا جڑا 30 وسق پھندا سی نا قرضہ میں وہ قرضہ 30 وسق دا پورا دیتا یعنی 99 من کھجور پوری دیتی باقی بھی سارے دا جنہ جنہ قرض ہے میں سارے نو پورا دینا وا تے حضرت جابر رضی اللہ تعالیٰ کو کہی دینے وباقی التمر کما ہوا کانہ لم یمسا اس طرح معلوم ہوندا سی اس ڈھیر نو کسے نے اجے ہاتھ بھی نہیں لایا باقی جڑیاں کھجوراں بچیاں پتہ کنیاں سن باقی جڑیاں 43 من کھجوراں باقی بچ گئیاں باقی کنیاں بچیاں نے یعنی 99 من تے یہودی نو دتیاں تے باقی بھی سارے دے قرضے سن بڑے بندے سن سارے نو دے کے بھی باقی بچ گئیاں آندے نے جیڑیاں بچ گئیاں نے میں جا کے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو کہنا سونیا برکت ہی نہیں پہ گئی ہے سارا قرضہ دے کے بھی معلوم ہوندا ہے انہاں ڈھیراں دے وچوں ایک کھجور بھی نہیں ہلی تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کی آندے نے
میرے عمر دی گل سن لو آندے نے لقد علمت حین مشا فیہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یبارکن فیہا آندے نے حضرت عمر آندے نے میں ادو ہی سمجھ گیا سا جدوں اللہ دے رسول دے باغ چ سیر کر دے سن پہ آپ قدم اٹھا اٹھا کے چل رہے میں تے نالے دعا کر رہے نے آندے نے میں ادو ہی سمجھ گیا سا جابر تیری قسمت تر گئی ہے تیرے قرضے بھی پورے ہو جان گے تے تیرے باغ چ بھی برکتاں پہ جان گیاں قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ میرے محبوب جی اللہ تسی جتھے ہو وہ تواڈی ذات جتھے ہوئے اوتھے رحمتاں دے برکتاں دے پھاٹک ہی کھل جاندے نے اگے آئیے واقعہ نمبر 2 ہے حضرت سعد کہہ دو رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ یہ بیمار نے اسحاق بن عبداللہ بن ابی طلحہ یہ فرماندے نے حضرت سعد بیمار ہوئے تے سعد دی تیمارداری واسطے اللہ دے رسول آئے تے آندے نے گرمی بڑی سی اللہ دے رسول اوتھے 4 پائی تے لیٹے سو گئے قیلولہ کیتا زور تو بعد نا نماز پڑھ کے تھوڑا جہا سونا انہوں قیلولہ کیا جاندہ اور قیلولہ نبی دی سنت ہے اسی دوپہر دے ٹائم ہی جڑے ہونے ہاں کمانا کیا ہوسا جی انہیں کام نہ کریا کرو نبی علیہ السلام ٹھنڈا ہویا نا تے آقا فرماتے نے سعد منو گھر چھٹ گیا گھر ہٹانا سی سعد آدھے نے میرے کو گدا سی گدا میں وہ گدا نہ سست بڑا ہی ٹردا نہیں سی صدیقی صاحب ہوتا سی گدا انہوں کہتے ہاں آپ نے وہ گدا آپ نے پیش کیتا آدھا اللہ رسول سعد آدھے اللہ رسول نے ٹردا نہیں تو تھی اس طرح کرو میرے بچے نو نال لے جو انہوں پیچھے مارو تے آپ اگے بائیو تے جا کے نا جدو گھر پہنچو تے گدا انہوں دے کے کل دیا آپ نے فرمایا میں انہوں اگے بانا ہے جڑا گدے دا مالک ہونا ہے نا سواری دا وہ اگے بیندہ ہے فرمایا نا اللہ رسول انہوں میں اگے بانا تو ہی نے پھر ساڑھی بہت بڑی میں تے کم نہیں انہوں کاری رہن دیو تو چلو گدا آپ بھی پھر میں لے باگا یا تسی دے دیا یہ دوبارہ پھر جدو آؤ گے تو لائے حضرت سعد کہتے نے نبی علیہ السلام تا وجود اس گدے پہ آیا وہ گدا بھی تیز کام پڑ گیا سعد آدھے نے کوڑے بھی اس گدے دا مقابلہ نہیں ہوتا سبحان اللہ اے پیغمبر دے وجود دی برکت وجود کوئی جانور تیز رفتار اس گدے دا مقابلہ نہیں سی کرتا جس گدے اتے میرے پیغمبر نے سواری کی ہن حلیمہ جدو لین آئی ہے نا بعض آندے نے ڈاچی ہے لیکن ادو بھی گدا سی کھچر سی کھوتے تے گدے تے درمیان ایک کھچر ہوتی ہاں کھچر تے اتے اللہ دے رسول بیٹھے سے لیکن چونکہ ہن اٹھنی عام علماء کہی دے او سواری آؤندیا سب تو پیچھے تے جاندیا سب تو اگے نبی دی وجود اتے بیٹھا نا نبی دے وجود وال نسبت ہوئی ہے وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ سونیا جب تک تھوڑی ذات موجود ہے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے حضرت انس بیان کر دینے ایک مرتبہ مدینے دے اتے دشمن نے چڑھائی کر دیتی ہے تے جگان دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے ابو طلحہ تیرا گھوڑا کتے وے انہیں گھوڑے دا نام سی مندوب گھوڑے دا نام آپ نے فرمایا بھی گھوڑا لیا اللہ دے رسول دشمن نے چڑھائی کی تھی گھوڑا دے دوڑتے ہی نہیں تھی بارے کسی کہنے اور فرمایا لیا آج ویکھی پھر اللہ دی قدرت دے کرش میں نبی علیہ السلام اس مندوم نامی گھوڑے تے سوار ہوئے جڑا حضرت طلحہ دا گھوڑا سی بڑا سست طلحہ نے میں انہوں مارنا انہیں پھر بھی نہ ٹرنا انہوں پیچھو سوٹیاں نہ کٹنا پھر بھی یہ اپنی رفتار چ فرق نہیں سی پاتا جگاں دے پیر عبد حبیب علیہ السلام جدو یہ تے سوار ہوئے تے آقا کلے ہی مدینے چو نکلے
تے آندے نے گھوڑا ایڈی تیز نسیا جدو نبی پاک اتے سوار ہوئے جڑے دشمن سن نا جڑے گئے سن مدینے دے اتے جنہاں حملہ کیتا ہی جدو انہاں ویکھیا انہاں تے دہشت نہیں پئی مدینے جو نکلے اگے لگ کے نس پے جنہیں چرچ مدینے دے لوگ نکلے آقا فرماندے نے جاؤ جا کے آرام کرو محمد اکلہ ہی دشمنانو بگا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرت طلحہ دے نے پھر ہویا کی لم تراؤ لم تراؤ گھبراؤ نہ کوئی خطرہ نہیں وجدنا فرسکم ھذا بحرا. آقا فرماتے نے اگر میں اس گھوڑے نو دوراندا تے دریا بھی پار کر جائے یہ دریا بھی پار کر جانا یہ نہ تیز. طلحہ تو دیا میں ٹردا نہیں یہ کھلوتا ہی نہیں تو کہیں نہیں ٹردا نہیں تو ہن ویکھا ہے تے بیٹھ کے کھلوتا ہی نہیں. حضرت طلحہ نے پوری زندگی جب تک گھوڑا میرے کو رہا نا میں ساریاں جنگاں دے لڑیاں نے کدی گھوڑے نے مینوں یہ نہیں ویکھیا کہ گھوڑا کتے سست ہو کے بہ گیا ہوئے یا ٹریا نہ ہوئے. سارے گھوڑیاں نالوں سب تو اگے گھوڑا حضرت طلحہ دا نبی دے وجود دی برکت ہی نہیں ہے. اللہ اکبر کبیرہ. اگے آئیے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ جنگ ہوندی ہے غزوہ تبوک. غزوہ یرموک دے موقع آجے جنگ یرموک دے موقع آتے ہیں. میرے خالد بن ولید دی ٹوپی گواچ جاندی ہے تے خالد بن ولید دا چہرہ جڑا پریشان ہے تے اپنے نال دے سپاہیاں نو آندے نے میری ٹوپی لبو. وہ جدو ٹوپی صحابہ نے لبی نا گندی جی ٹوپی کسے کامتی نا کہنے لگے ہو خالد ہے ٹوپی نہیں میں تو پریشان سے اب پیڑی جی ٹوپی تے حضرت خالد بن ولید ٹوپی نو پھڑ کے نا تے چمی جا رہے تھے. فرمایا جی خصوصیت کی ہے حضرت خالد آمدے نے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام نے عمرہ کیتا سی اعتمر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فحلق راسہ فابتدر الناس جوانب شعرہ فسبقتہ الى ناسیتہ فجعلتها فی ہذہ کالانسوۃ فلم اشہد قتالا فہی معی الا رزقت النصرۃ. جگاں دے پیر دے سیاسی سپاہ سالار حضرت خالد بن ولید جنہاں نے 120 جنگاں لڑیاں سن 120 87 تو اتے زخم نے خالد دے جسم دے اتے تیراں تلواراں دے آندے نے. جگاں دے پیر نے عمرہ کیتا سی آپ نے وال کٹوائے آپ دے کوئی صحابی وال لے گیا کوئی کچھ لے گئے کوئی صحابہ لے گئے تے میں بھی آپ دے سر مبارک دے وال لے گئے اس ٹوپی چرا کے سیل ہے آندے نے میں ٹوپی سر تے پا کے لڑیا ماں جس میدان چ گیا کافر میرے اگے لگ کے نسے نے. نبی دے والا دی برکت یہ نہیں ہے منو کسے میدان چ بھی شکست نہیں ہوئی. میں اس وجہ تو پریشان سا کہ اس ٹوپی چ میرے پیغمبر دے وال نے نبی دے والا دی برکت میں لیکن نہیں ہے. نبی دے والا چکنی برکت ہے آپ دے جسم پاک دے والا دے اندر. حضرت اماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں اس تو اگے بابا جی سمسام نے ترجمانی بھی کی تھی دسنا. حضرت ام سلمہ میرے نبی دی بیوی ہے میری ماں ہے. جدوں کسے بندے نو نظر بد لگ دی کوئی بیماری لگ دی یا بیمار ہوتا اماں جی ام سلمہ دے کول میرے پیغمبر دے وال سن وہ اس طرح ٹھنڈا پانی والا لے کے جاتا تے میری ماں نبی دے وال وچ ڈوب کے باہر کڈ لیندیاں وہ پانی جنوں جا کے پیاندے اللہ انہوں شفا عطا کر دیندا. اللہ اکبر. بابا جی شمشان کی آندے نے خالد دی ٹوپی میلے رنگ بھی پیاریا خالد دی ٹوپی میلے رنگ دی پیاریا شام علاقے ہویا جنگ تیاریا ٹوپی نہ لبے خالد
زور پکاریا ٹوپی مولا میری گواچے نہیں دعا کر اللہ ٹوپی نہ لبی جا ٹوپی لوکا عرض سنائی لبی جا ٹوپی لوکا عرض سنائی میلی جئی ٹوپی تھی کیوں تباہ گھبرائی خالد پیارے جیڑی گل سنائی میں بھی سناواں تساں تائی خالد کی اندر عمرے تو بعد حجامت نبی نے کروائی برکت دی خاطر لے گئے وال لکائی میں بھی کچھ وال سیتے ٹوپی وچ بائی ہن جنگاں وچ ہار کھاوا نائی اللہ جتے بابا شمشان لیٹے ہیں وہ دی قبر تے کروڑا رہتا سبحان جگان دے پیر رب دے حبیب علیہ السلام آئیے میں اگے چلا حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام دے پیچھے میں نماز پڑھنا وا زور دی آقا علیہ السلام دے نال نکلنا وا تے اگے بھی نا بچے نے چھوٹے چھوٹے تے آپ انہاں نو نا بلا کے انہاں دے سر تے ہاتھ پھیر دے نے نالے انہاں نو پیار کر دے نے نکے نکے بچیاں نو اللہ دے رسول آندے نے فوجدت بیدہی بردن اوریہن کا انما خرجہا من جونت اتار جگاں دے پیر دے سیادی آندے نے میں بھی بچہ سا جابر آندے نے میں بھی چھوٹا جا بچہ سا بچے آج کھیلنا سبیا آپ نے میرے رخساراں تے ہاتھ مارے تے آندے نے ایویں ہی ٹھنڈک پیندی ہے اینی ٹھنڈ پیندی ہے تے اینی خوشبو آپ دے ہتھاں چوں آندی ہے پوری زندگی میرے چہرے دی نورانیت بھی ختم نہیں ہوئی تے میرے چہرے دی ٹھنڈک بھی ختم نہیں ہوئی تے نبی دے ہتھاں دی وجہ تو میرے چہرے تو خوشبو بھی ختم نہیں ہوئی نبی دے ہاتھے نے برکت آلے کہ ہتھاں تو خوشبو آئی حضرت انس بیان کر دے میں نبی علیہ السلام ساڑھے گھر تشریف لے آئے تے چمڑے نہ گدا سی تے آپ اتے سو گئے تے آپ نو پسینہ زیادہ ہوتا سی تو پسینہ سارا نکل کے نا گدے دے اتے تے بی بی ام سلیم انس دی ماں جڑی ہے نا پسینہ لا کے بوتل جو پا رہی ہیں تے جگہ دے پیر فرماتے نے ام سلیم اے پسینے نو کی کرنا ہی سونیا میرے کر کستوری ہے میں چاہنیاں تھوڑا پسینہ وچ مکس ہو جائے تو اس کستوری دی خوشبو اور زیادہ ہو جائے سبحان اللہ سبحان وہ کائنات جی یار لیا ہوتے صحیح کتے نبی دے والا بھی برکت ہے کتے نبی دے ہتھا بھی برکت ہے نبی دا پورا وجود باعث برکت ہے صحابہ کی آندے نے نبی علیہ السلام جنہ گلیاں چو ننگ دے سننا گلیاں بھی معطر ہو جائیں حضرت عبداللہ بن ام مکتوم نے صحابہ نے نہیں پوچھا عبداللہ تو اکھا تو نبی نے یار نبی پاک نو کی وجہ بدلے تیر کو کیڑا یار گورے ہو سانو بھی داچھا تے حضرت عبداللہ بن ام مکتوم آندے نے نبی دے پسینے دی خوشبو یہ نہیں ہے انہوں گلیاں دس دیندیاں نے اتھوں دی آمینہ دے لال سبحان اللہ پسینے دی خوشی اللہ کسے دانا حسن و جمال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا کسے دانا حسن و جمال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا لگ دے ستارے منو قدرے پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے لگ دے ستارے منو قدرے پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے کیڑی خوشبو دا کمال ویکھیا جی ہو جیا آمینہ لال ویکھیا اللہ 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 گل بڑی با کمال ہے
ازلاں تو لگ کے دے پھر آج جہان میں ترتی تے ویکھے بڑے سونے انسان میں کسے دا نہ ایہو جیا بال ویکھیا کوئی لے آؤ تے صحیح کوئی بخاؤ تے صحیح زلفاں دے کولو ملی رات نو سے آئی ہے دن بھی لئی اس مکھڑے جو روشنائی ہے روشن جہان اے دے نال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا حسان کی اندے نے ماشاءاللہ حسان میں تیری عظمت تو قربان جاواں اندے نے پوچھ پوچھ سونے کو لو رب نے بنایا ہے اپنا محبوب انج رب نے سجایا ہے حضرت حسان دا خیال ویکھیا کوئی لے آؤ ایویں دا بخاؤ نبی علیہ السلام دی ہر جسم دے ہر لو چ برکت سی آخری واقعہ سنو میں دعا کرا جابر رضی اللہ تعالی عنہ فرماتے رہے کہ کھندق کھودی جان رہی ہے مدینے چی تے میں گیا میں کہا نبی پاک نو بھوک لگی ہے تے میں جا کے نا کان چ یہ گل کہی کہ اللہ رسول آپ آ جاؤ تے نال نہ دو صحابی لے آئے نبی علیہ السلام نے نا کھندق دے کنارے تے کھلو کے کیا او 1200-1300 جا بازو وہی تھوڑے سارے دا لنچ دا بندوبست ہو گیا جابر آنے نے لے بھی ماریا گیا 2 سیر لے لے 1.5 کلو آتا ہے کتھے 2-3 بندے کتھے 1300 ہن جویں مولوی نو کوئی بندہ پوچھدا بھی مولوی صاحب تو ہاں ہونا ہے تے کنے بندے لیاؤ گے نال تے مولوی صاحب کہے 10 بندے ہون گے تے جدوں مولوی صاحب گھر جانو تو 30 ہون نال تے انہیں پھر موٹر چلا کے پیپ ہی لانا ہے ہاڈی تے چلو شورا بتا او بولتے تھے یہ بھی خلاف ہے کم کہ تو ہی 5 کہہ کے 10 کرو 10 کہہ کے 30 کرو یہ بھی نہیں صحیح تا کئی جلسیاں دے ہی جانے ہیں نا لوگ تو ان کی کہیں اشتہار دینا جی مزوری صاحب اے وعدہ لے نال 5 بندے اور بڑھ جاندے اجے کیا نہیں روٹی کھان بس بہرحال ایک کام ٹھیک نہیں کیوں آجی عبد الرحیم صاحب جنیاں دا انتظام ہوئے نا انہیں کو بندے جانے تھے بلکہ کٹ جانے اللہ اکبر حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ تیرے داری مہمان نوازی ایک بیوی کے سر تے ہوئی ہے بندہ جنہ مرضی بڑا چودھری ہوئے بیوی مہمان نوازنا بندہ کچھ بھی نہیں وہ بولتے نہیں آہو جے اندر ایک دوسرے دعا جیاں نے گالیں کرنیاں نے باہر مہمان بیٹھے نے پھر وہ مہمان نوازی کا فائدہ دینا بولو تے نالے بندے نو 24 گھنٹے گھر دے وچ ابلیا نہیں رہنا چاہیے تے ایویں بچیاں دے گل پئی جائے بیوی دے گل پئی جائے سارے نو گالاں کڈی جائے یہ بھی اچھا نہیں کیونکہ نبی پاک اپنے گھر دے اندر اپنی بیویاں دے نال اتنا اچھا اخلاق سی بچیاں دے نال اما جی عائشہ فرماندیاں نے 11 بیویاں سب نبی دی ایک وقت دے اندر کسے بیوی نو نبی نے چھڑیا بھی نہیں کسے بیوی نو گال بھی نہیں کڈی کسے بیوی نو چفیر بھی نہیں ماری اور کئی بابے مسیطے تکبیر اولا نہ نماز پڑھتے ہیں گھر چو گال کرتے ہیں جڑی سن دے قابل نہیں جیویں دا اخلاق ہوئے باہر ہونے دا گھر بچیاں نہ بھی رکھو ہاں جی میرے بھائی ذرا توجہ کیجیے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے فرمایا جابر میرے آن تک تو ہانڈی چلے تو نہیں لانی تے آٹا گن کے پکانا بھی نہیں نبی دے لب دی برکت لگا دسن میرے پیغمبر آتے نے تھوڑا جہا ہانڈی جو تھکیا کنالی جو تھکیا تے جگاں دے پیر فرماندے نے جابر سالن ورتائی جا روٹیاں پکائی جا سارے لشکر نو کھوائی جا جابر آندے نے نبی دے تھک دی اتنی برکت ہے نہ روٹی مکی ہے تے نہ بوٹی مکی 1300 دا لشکر کھا گیا ہے نہ روٹی مکی ہے تے نہ بوٹی مکی ہے ایک مولوی صاحب آندے نے لو نبی پاک تے ہانیاں جی تھک دے نے تو سانو کل بھی نہیں پڑھن دے دا
ایو تے کل پڑھنے ہیں بھابیو تھانو پیڑ پہن دیئے سانو روک دے ہو میں نہیں سانو پیڑ نہیں پہن دی سانو بھی روکھا دے میں چاہنا کہ تو نبی دی سنت تے عمل کر تو بھی لوکاں دیا ہانڈیاں ہی تھکیا کر جدو تھکنا ہی سیر لوہ دا لگے اہل حدیثاں تو سن سجنا جے گلہ سننی انی مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے او دیاں انگلاں چننو چیر دیاں وجہ آسا تو عجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا پنجا انگلاں چوں نکلیاں پانچ نہراں اے انگلانی میرے پیر دیاں ایک لیلہ تے سوا سر دانے سی 12-1300 فوجیاں کھانے سی تھکیا ہانڈی کنالی وچ سونے نے بکھا نکلیاں سارے لشکیر دیاں میں صحیح مرشد دی دعوت دینا اے صحیح مرشد نو مان لو ایک کوئی مرشد ہے ساڑھا بولو کون ہے جناب محمد الرسول اللہ ساڑھے بابا جی نے صلی اللہ علیہ وسلم یہی ساڑھا رہبر ہے یہی ساڑھا پیر ہے یہی ساڑھا مرشد ہے یہی ساڑھا رہنما ہے یہی ساڑھا متا ہے ایسے ہی متعدہ لڑ پڑ لے جنت لب جائے گی بابا جی سید الفت کہتے ہیں رحمت اللہ علیہ نے ناجی جماعت دی جو نبی دی زبانی ناجی جماعت دی جو نبی دی زبانی میں اینانچ ویکھی وہ پوری نشانی میں وہ مسلک و مقصد اینانچ پایا جو اللہ دے پیارے نبی نے بتایا میں ہر ایک نو ڈنکے دی چوٹے کوانگا میں دنیا دے لوکاں نو دعوت دیانگا خدا واسطے زداں نو چھڑو دلان چوکینیاں تا اسبان نو کڈو بناؤ نہ پیتل تے کاسے دا سونا بس ایوئی مسلک جے پاسے دا سونا جو مسلک اہل حدیث اپنائی نے بیٹھے محمد نو مرشد بنائی نے بیٹھے